بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اج کل CDA اسلام آباد وچ مسجداں ڈھا رہی اے، کیونکہ میں اسلام آباد 5 سال پڑھیا واں، میں آپ ویکھیا کہ ایہہ صفاں وچھاندے نیں، صفاں وچھا کے اوتھے بھیڑی جیہی عمارت بناندے نیں، پکی بنا دیندے۔ بناندے کتھے نیں؟ نالیاں دے راہ دے اتے۔ تے اوہ سیلاب ہوندا اے تے اوہ راہ روکے آ ایہناں نے مسجداں دے ذریعے۔ تے غیر قانونی سرکاری جگہ تے قبضہ کر کے مسجد بنانا کیہڑا اسلام اے؟ تے مولوی اج کل احتجاج کر رہے نیں، جمعیت علماء اسلام اے، فضل الرحمان، یہ وہ۔ ایہناں کولوں جا کے پچھو نا، جنے ایہناں دے مقتدی نیں، جیہڑے ایہناں پچھے نماز پڑھدے نیں نا، اوہ لے کے اپنے بل، 1000 بندہ مسجد چ نا، 1000 بندہ جا کے بل لے جائے، مولوی فضل الرحمان نوں وہائے، طارق جمیل نوں، رضا ثاقب مصطفائی صاحب نوں، جنے مولوی نیں ایہہ، ایہناں نوں آکھے کہ بھائی تسی اونج تے آہندے او کہ اسلام دا کوئی تعلق نہیں سیاست میں، تہاڈیاں دو سب توں وڈیاں تنظیماں دعوت اسلامی اور جیہڑی ایہہ تبلیغی جماعت، اوہ آہندی اے ہم سیاست سے کوئی تعلق نہیں۔ تے جدوں تسی ناجائز قبضے کر کے مسجداں بناندے او تے احتجاج کردے او، اودوں تہاڈا سیاست نال تعلق ہوئی جاندا اے۔ دین دا سیاست نال تعلق اے، لیکن مسجداں، ایہہ کی گل اے کہ اللہ دا گھر تسی راہ دے وچ بنا دیو، نالیاں دے راہ روک دیو، دریاواں دے راہ روک دیو، لوکاں دا راہ روک لو تے جی اللہ دا گھر اے۔ تے جے گورنمنٹ جیہڑی اوہنوں ڈھان لگے تے تسی آکھو اسلام دشمن گورنمنٹ اے۔ تسی کاہدے اسلام دے یار او؟ تے اسلام دی یاری اے نا، تے لوک بھکھے مرن ڈئے نیں، لوکاں دا روٹی، پانی، بجلی مسئلہ اے، اوہدے تے تسی کدی گل نہیں کیتی۔ آپی وی تسی پراڈواں تے پھرن ڈئے او، داڑھیاں تسی رکھیاں نیں، ڈھڈ تساں کڈھے نیں۔ اگلے دوجے دن طاہر اشرفی نوں تے فضل الرحمان نوں ڈھڈاں دی وجہ توں فوڈ پوائزننگ ہو جاندی اے۔ اودوں تہانوں اسلام یاد نہیں ہوندا؟ اسلام فقر تے فاقے دا حکم دیندا اے۔ صرف ناجائز مسجداں جیہڑیاں تسی قبضہ کر کے بنائیاں نیں، اوہناں نوں نالیاں دے راہواں توں پراں کرنا یا اونج راہ کسے توں پراں کرنا، اوہ کیہڑی غلط گل اے اوہدے چ؟ صحیح گل اے، گورنمنٹ دا حق اے اوہ کرنا، حکومت دا کم اے۔ کیا پہلاں تے کم اے CDA نوں بنان ای نہیں سن دینیاں چاہیدیاں، تے جے بن گئیاں نیں تے ڈھانیاں وی چاہیدیاں نیں، کوئی وڈی گل کوئی نہیں ایہدے چ۔ تے جیہڑے لوکاں دے اصل مسائل نیں، روٹی، کپڑا، مکان، پہلاں اپنے مولویاں نوں کہو کہ اوہدے تے گل کرن۔ لوک بھکھے مرن ڈئے نیں، پاکستان توں ہر پاکستانی نسن نوں تیار اے، تے تسی اسلام بچانا چاہ رہے او۔ او بھائی، اسی اسلام آں، مسلمان آں، سانوں بچا لو پہلاں۔ اسلام اللہ اے، اسلام بچ جائے گا۔ اللہ دا ناں اسلام اے، اللہ دا ناں مومن اے، اسلام نوں کجھ نہیں ہونا۔ تسی اسلام دی ٹھیکیداری نہ لوو۔ 25 کروڑ مسلماناں دے ملک چ نا اسلام نوں کوئی خطرہ نہیں۔ کوئی مسلمان اسلام توں نہیں نس رہیا۔ ہاں، ساڈی روٹی پانی دے مسئلے جیہڑے نا اوہ بنے نیں، ناانصافی اے، جوا اے، کرپشن اے، سود اے، بجلی دیاں کمپنیاں لٹن ڈئیاں نیں، اوہدے خلاف تہاڈیاں مسجداں چ کدوں گل ہونی اے؟ تسی نال قبضہ مافیا دے رل کے تے ہر راہ دے اتے تساں قبضہ کیتا اے، اسلام دے تسی ٹھیکیدار بنے او۔